ہر انسان دے پیراں دیاں تلیاں تھلے پسینہ آیا ہوئے گا، حتیٰ کہ انبیاء دے پیراں تھلے بھی پسینہ آیا ہوئے گا، اور یا رب نفسی دا عالم ہوئے گا، اتھے بھی سفارشاں کرنیاں نے تو میرے مصطفیٰ نے کرنیاں نے۔ پیارے پیغمبر تو سوا کسے ہور نے سفارش اللہ دربار سے اس ٹائم نہیں کرنی، اجے حساب نہیں شروع ہویا، آقا حساب کتاب شروع کران واسطے رب دربار سے سفارش کرن گے تو پھر حساب شروع ہوئے گا۔ ہر پیغمبر دے کول، جناب آدم دے کول، عیسیٰ دے کول، موسیٰ دے کول، نوح دے کول، ابراہیم دے کول، ہر پیغمبر دے کول جان گے ادھروں آواز آئے گی اذهبوا الی غیری، کسی اور پاسے جاؤ اسی انہیں جو گے نہیں، ہر پیغمبر جواب دے دے گا۔ میرے سونے محمد دے کول آن گے نا، حضور فرمانے میں 7